صلی اللہ تعالی علیہ وسلم اٹھ فریدا ستیا تے میلا ویکھن جا ہو سکدے کوئی مل جائے بخشیا تے تو بھی بخشیا جا اٹھ فریدا ستیا تے چاڑو دے مسیت تو ستا تیرا رب پیا جاگے تیری ڈاڈے نال پریت رب رب کر دے بڑھڑے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج خدا نہ لبیا تے سجدے کر کر ہارے رب تا تیرے اندر بسدا وچ قرآن اشارے بھلے شاہ رب اونوں ملدا جڑا تن من یار تو وارے